اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وَكُلُّ بِدْعَةٍ ضَلَالَةٌ وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت وَيُسَلِّمُوا تَسْلِيمًا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ نبی علیہ السلام دا نام سن کے درود پاک سارے پڑھو پیار اور محبت دے نال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے دوستو بزرگو آج دیس عظیم و شان خطبہ جمعہ اندر خلیفہ ثانی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اونا دی سیرت دیاں چند چلگیاں بیان کرانگا دعا فرماؤں اللہ کریم صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور مولا کریم سبنانو صحابہ جیسا ایمان نصیب فرمائے حضرت عمر فاروق رضی اللہ تے کہہ دے ہو کہ تھکے آئے ہو رہے میرا مطلب ہے پورے 17 دنوں دے نبی علیہ السلام دے صحابی دا نام سن کے بیدار ہو کہ کیا رضی اللہ تعالی عنہ
نبی علیہ السلام دے نا ابتدائی صحابہ جنہ نبی علیہ السلام دا ابتدا چے کلمہ پڑھے ہیں نا اونا اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا نا شامل اور عام الفیل جس سال ابرا بیمان نے خانہ کعبہ تے حملہ کرن واسطے اپنے گھروں نکلیا سی نا او سال تو 13 سال بعد عرب دی زمین تے مکہ مکرمہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ توفیل بن عبد عزام آپ دے دادے دا ناس اینا دے کر خطاب دے کر پیدا ہوئے اور اینا دی پیڑی چل دی نا 9ویں تھان تے پیڑی جا کے نبی علیہ السلام نال اینا دی آپس چے کڑیاں مل گئیاں 9ویں تھان تے جا کے نبی علیہ السلام نال جا کے فاروق اعظم دیاں کڑیاں مل دیاں نے اور نبی علیہ السلام نال خونی رشتہ بھی ہے فاروق اعظم دا اسلام نے مسلمان حالے کمزور نے مکے والے مسلمانہ تے ظلم کر دینے حتیٰ کہ اتھوں تک فاروق اعظم کہندے نے میں خود بھی جڑا کلمہ پڑھ دا سی انہوں بڑا مار دا سی بڑا ہوندے تے میں ظلم کر دا سی انہیں کی تماشا بنایا نواں دین ایویں کلمہ پڑھی جاندے میں انہوں بڑا مار دا سی اور قد ایڈا اونچا سی فاروق اعظم دا رضی اللہ تعالیٰ عنہ جویں کوئی بندہ اگر کھڑے ہوندے نا این بندیاں چے کھڑے ہوندے ایویں لگدا جویں کوئی بندہ گھوڑے تے بیٹھا ہے بندیاں کھڑیاں ایویں لگدے جویں گھوڑے تے کوئی بندہ بیٹھا انہیں اونچے لگدے جے بیٹھے ہوندے ایویں لگدے جویں کوئی بندہ کھڑا ہے اینا قد کاٹ کیونکہ اسلام والے مسلمان کمزور سن میرے نبی نے ایک دن رات سونے نبی نے بیٹھیاں ایمیں ذہن چے خیال آیا کہ 2 بڑے سردار نے مکہ مکرمہ اینا دوواں دا ہی ٹور بڑا ہے رو بڑا ہے کیوں نہ ہوئے کہ میں اللہ کو لو ایک لہلم یا عمر بن خطاب یا ابو جال دا بھی ٹور سی فاروق اعظم دا بھی ٹور سی ایتھوں ثابت ہوندہ ہے بندیاں دی بڑی گل اسلام نو نا بندیاں دی بھی لوڑیں اسلام نو جرت دی بھی لوڑیں حالانکہ پہلے بھی بندے تے مسلمان ہیں سن لیکن اس دے باوجود کائنات دے سردار پیغمبر جناب محمد درود پاک دی آواز آئے سارے پڑھ لو پیار نال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ادھی رات دا ٹائم میرے سونے نبی نے اللہ پاک دے سامنے ہاتھوں اٹھا لینا اللہم اعز الاسلام اللہم اعز الاسلام اللہ سونیا اسلام نو عزت عطا فرما دے اسلام نو ٹور عطا فرما دے اسلام نو بندیاں دی لوڑ پہ گئی اللہ سونیا اسلام نو قوت دی لوڑے بازوان دی لوڑے مکے شہر اندر 2 سردار نے
दोवां दा ही टौर बड़ा है। अल्लाह सोनिया इन्हां दोवां सरदारां विचों एक मेरा यार बना दे। इन्हां दोवां विचों एक मैनू दे छड़ जिन्हों तू पसंद करन उनकी वजह करके इस्लाम दी इज्जतां बढ़ जाणगियां। नाले मेरे नबी रोंदे पैने, नाले अल्लाह पाक दे सामने इल्तिजावां पे करदे ने। अल्लाहुम्मा आइज़्ज़ल इस्लाम, अल्लाह सोने इस्लाम नो इस्तां दे छड़। और शाम कोटिया इथों पता है लग्या बंदे बंदियां दा भी बड़ा फर्क होंदा है। बाद बंदियां नाल मसीतां च रौनकां होंदियां ने, बाज बंदियां नाल मस्तां आबाद होंदियां ने, बाज खतीबां नाल अल्लाह दे घर आबाद होंदे ने। कदी ये ना आख्या कर फलाना छड़ गया केड़ा थम डिग पैगा, फलाना छड़ गया केड़ा मेरा मतलब है छप्पर तानी गल है। बंदियां बंदियां दी बड़ी लोड़ है। अज मेरे नबी नूं ये ना कहना पैंदा जे बंदियां नाल इस्लाम दे अंदर रौनकां ना आउंदियां। अज मेरे नबी नूं ये ना कहना पैंदा अल्लाहुम्मा आइज़्ज़ल इस्लाम, अल्लाह सोनिया इस्लाम नूं इज़्ज़त फरमा दे, इस्लाम नो टौर दे दे। इन्हां दोवां विचों एक मैनू दे दे, या उमर बिन खालिद दे दे, या अबू जहल। अरशां वाले दोवां विचों हुण मेरे नबी ने सोने हाथ चुक लैना। ए शाम कोटिया ते तेनों पता है ना, मेरे नबी हाथ चुक लैन। अल्लाह अपने यार दे उठे हाथ, अल्लाह सोना कदी नहीं खाली मोड़दा सोने। अल्लाह अपने यार दे उठे हाथ अल्लाह किवें खाली मोड़ सकदे ने। जनाब फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु कहन लगे, एक दिन मेरे कान अंदर आवाज आई, मैं सुने कि अबू जहल ये सौंठ इनाम दा रखी फिर दे। आंदा माज़अल्लाह नबी पाक दा जेड़ा भी सर लियाएगा मैं सौंठ इनाम देंगा। मुख्तलिफ रवायतां अंदर जनाब फारूक आज़म दे ईमान लियान दा वाक़या आंदा है। कईयां ने किस तरीके नाल बयान कीता है। बहरहाल जनाब फारूक आज़म कहन लगे, मेरे कान च आवाज आई ना, ओए उमर सौंठ ले ले आते तेरे खब्बे हाथ दी मारे नबी पाक दा सर लियाना मेरे सामने मुश्किल ही कोई नहीं। कहन लगे मैं रात ही सोच लिया ना दिन चढ़ना मैं सोने नबी दा माज़अल्लाह सर लिया के अबू जहल दे पैरां च रख देना। ऐ उमर जी तुहानू नहीं पता तुसी सर लैन जाना या दिल देन जाना, तुसी सर लैन जाना या सर जाके सोने दे पैर रख देना। जनाब फारूक आज़म एक दफा सब कह दो रज़ी अल्लाह, सारे ही कह दो, बाहर वाले भी कह दो रज़ी अल्लाह, करोड़ों बार रज़ी अल्लाह तआला अन्हु। कहन लगे ना मैं अपनी तलवार नो जहर दियां पाना भी ला दित्तियां इस वास्ते के तलवार टच करे नाल ही माज़अल्लाह मेरे सोने नबी दा सर कटिया जाए। आंदा मैं मुछां नू वट दे के मैं जा रहा पाक मुहम्मद वल्ले सल्लल्लाहु अलैहि वसल्लम। इधर अरब दी जमीन ते मक्के शहर अंदर जनाबे फारूक आज़म टुर पैने। उधर आसमान ते फरिश्तियां विच भी हलचल मच जांदी। अल्लाह सोने
اج تیرے یار دا سر کٹن لی عمر جا رہے عمر جا رہے بابا جی آندے نے ٹور پیا عمر نال اور ٹور پیا عمر نال تقدیر لے آئی ستا سماناؤ تے اور پھر کی دہائی کین فرشتے اللہ تیری بے پرواہی ہن چلے گا چھال کیڑا اندی تلوار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی اللہ دے فرشتیوں تسی نہیں جان دے اے سار لین نہیں چلیا بلکہ سار دین لی چلے آئے جو میں جاننا اور تسی نہیں جان دے جو میں جاننا تسی نہیں جان دے اے سار لین نہیں چلیا آپ دے یار دے پیران چینا بٹھاواں رب میں نوی کنے آکھنے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جو ہویا سویا نام اللہ دے پاک پیغمبر دے والے آرہنے بعد لکھن والیاں لکھے پین دے کلوں قرآن سنے قرآن دیئے قید سنی دل دے ناصر ہو جاندے اے ناصر ہو جاندے اپنی پہنوں آندے نہیں میری پہنے میں نو سونے دے قدمی لے چلیں پہنا دیوئے ویرن اے تری تلوار نو کون ٹھلے گا اوہ ویر میں کیویں لے کے جاواں آندہ نہیں پہنے تیرا اعتماد کیویں کیویں میرے تے یقین کریں گی پہنا دیوئے ویرن باواں پیچھے لیا میں بن دینی ہوں تیری تلوار تیرے گل چے لٹکا دینی ہوں تاکہ تو تلوار نو ہاتھ نہ لا سکیں دشمن دا پتہ نہیں ہو سکتا اعتماد اندر کر کے میں چلی جاواں تے سرکار تے حملہ کر دیں آندہ نہیں بہنے جی میں کرنا ہی کپڑا کو پچھوں نہ پڑیں اپنا صافہ لا کے آندے اپنا ہی صافہ دیندہ اے ویخلو دلیریاں اپنا ہی صافہ دیندہ اوے ویخلو دلیریاں فاطمانی پہنے بن لے مشکان تو میریاں پہننے باواں پھڑ کے اے پیشانوں لیریاں صافے دے نال گنڈ پہن کس کے مار دی جو کہ حبیب والی سینے نو ٹھار دی ادھر میرے پاک محمد درود پاسارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار اپنے یاران در تشریف فرما سنم ادھروں سردار عمر آرہنے کہہ دیو سبحان اللہ پیار نل کہہ دیو سبحان اللہ ادھروں سردار عمر آرہنے صحابہ نے ویکھیا عمر آرہنے صحابہ ڈر گئے نا آندھنے سونیا عمر آرہے آؤ فرمان لگے عمر نہیں آ رہے عمر نو لے آن والا لے آ رہے عمر نہیں آ رہے عمر نو لے آن والا لے آ رہے عمر نہیں آ رہے عمر نو لے آن والا لے آ رہے راتی شاہ بعد دعا منگیے اللہ نے دن چڑھے آئے دعا قبول فرما لئیے عمر نہیں آ رہے عمر نو لے آن والا لے آ رہے جناب سردار امیر حمزہ ایک دفعہ کہہ دو رضی اللہ تعالی
والا نو چھیتی نالی اپنی میان چوں تلوار بار کڈی دروازے دے نال لگ کے کھڑے ہو گئے دروازے دے نال لگ کے کھڑے ہو گئے اوے عمر جی تواڈی جرت نو سلام سردارا میرے حمزہ ورگے بھی دروازے دے نال لگ کے کھڑے نے آندے نے سونے عمر جی اچھا زین لے کے آیا تے سلام کرانگا جے پٹھا زین لے کے آیا میں پچھوں ہی تلوار مار کے عمر دے ٹکڑے کر دیاں گا میرے سونے نبی آدھنے چاچا ایویں نہ آکھی میں ٹکڑے کرن لی نہیں ہوں منگیا ایویں نہ آکھی میں مرواں لی نہیں ہوں بلایا چاچا ایویں نہ آکھی سردار عمر آئے نا میرے سونے نبی کو لائے آج کر کے سرکار دے کو لائے نظراں چکیاں نظراں پیار دیاں پیار چ پہ جاندیاں نے میرے سونے نبی نے اتاں ویکھیا سردار عمر نے اتاں ویکھیا پیار چ پیار دیاں نظراں پہ جاندیاں نے جویں کوئی بندہ کنا ہی اداس ہوندا ہے پیار چ پیار دیاں نظراں پیاں میرے نبی دے اتھرو بھی ڈگ پے سرکار کھڑے ہوئے جناب فاروق اعظم بھی رو پے میرے سونے نبی نو ویکھ کے رو پے لگ دے عمر کہہ رہے ہون گے سونیا پھلے آئی رہا ہوں ہون تکرا پھلے آئی رہا ہوں معاف کر دیوں اوہ جگان دے پیر اٹھ کے سینے نال لالیاں اوہ جگان دے پیر اٹھ کے سینے نال لالیاں دشمن پرانے نو مرید بنا لیا اوے گوڑے نال گوڑا لا کے اوے گوڑے نال گوڑا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی عالی دربار دی میرے سونے نبی نے عمر نو تھاپڑی ماری میرا یار عمر تینو اللہ کو مانگ مانگ کے لے میرے سونے نبی دیاں دعاواں قبول ہو گئی مکے اندر حال چل مچ جاندی عمر نے کلمہ پڑھ لے عمر مسلمان بن گئے ادھروں زور دی اذان ہوئی زور دی نماز دا ٹائم سونے نبی نے پانی منگوایا آپ سرکار وضو فرمان لگے جناب فاروق اعظم نے ویکھیا آندنے سونے نبی جی اے کی کرن لگے آکھے عمر اللہ نو سجدہ کرن لگے نماز پڑھنی ہے وضو کرن لگے فاروق اعظم سینے تے ہاتھ مارے آکھے سونے اللہ دیاں بندگیاں بیت اللہ چے کری دیاں نمازاں بیت اللہ چے پڑھی دیاں تُسی کاری نمازاں نیتن لگے آپ فرما دینے عمر ابو جال میں نو حال نمازاں نہیں پڑھن دیندہ میرے ساتھی تھوڑے نے سانو بیت اللہ چے آکے نہیں نمازاں پڑھن دیندہ آکے سونے آج بھی یہ تھی نمازاں پڑھنیاں ساجے تے میں نو منگی آئی کیوں جن آج بھی چھوپ کے نمازاں پڑھنیاں سن پھر اللہ دے سامنے ہاتھ چوک کے میں نو منگی آقا دے واسطے آکھیں عمر تائیں منگے آکھیں سونے پھر کھڑے ہوں آج پیرے تے فاروں کھڑا ہوئے گا آج عمر دی تلوار فیصلے کر دے گی جے کوئی مانے جمعے آج تو آڈا راستہ تیروں کے وخائے ننگ ایک پاسے سردار امیر حمزہ تلوار لے کے ایک پاسے آگئیں ایک پاسے سردار عمر رضی اللہ تعالیٰ عنہ آگئیں میرے سونے نبی دعا شیران دی موجودگی جے سر عام نمازاں پڑھن لگ پہنے
اوے فاروق جیندیاں نال اندروں میرے والے ویکھو اندروں اسلام باہر آیا عمر جیندیاں نال کمرے وچوں بند کمرے وچوں اسلام باہر نکلے جیندیاں نال دین بند کمرے وچوں اسلام دین پھیلے دعا کرو اللہ عمر دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرما دیں جناب عمر بڑے بڑے حوصلے نال اعلان کیتا آندے نے مکے والیوں جن بچے یتیم کرانے نے ایک باری اگے پیر پٹ کے تاں ویکھو جن آپ دیاں ماواں روامنیاں نے ایک بار در اگے ہو کے تے ہونے شول ویکھو عمر جی تواڈے سامنے کون آ سکدا ہے او کیوں کہ تانوں سونے نبی نے مانگ کے لے میرے سونے نبی نو بھی پتہ ہے نا عمر دے سامنے کوئی ماں دا پتر پر نہیں مار سکدا اس وقت میرے نبی نے آکھیا سی اللہم اعز الاسلام اللہ سونیا اسلام نو عزت فرما دے او شام کوٹیاں او کون فاروق اعظم ان سندرا تے آن دے نال رضی اللہ تعالیٰ عنہ ایک کون فاروق اعظم بعض لکھن والیاں لکھے ہیں اینا زمین تے 17 گلاں کی دیاں میرے اللہ نے 17 قرآن دیاں تائیں بنا دیتیاں نے پھر کہہ دے سبحان اللہ جندہ بول ایتھے کسے دا جائنا نا اخبار دیا وہ وچوں نہیں اخباری پاڑ لیندے رکھ دے لکا کہ ویکھ میرا بیانی تو میرا مطلب کشمیر فتح کر لے وہ وچوں اخباری کڑ لیندے ویکھ دوستانو وخاندہ ہے عمر تیری شان دے کیا کہنے شاہ ولی اللہ محدث لکھے زمین تے فاروق اعظم 22 گلاں کی تیاں اللہ نے آسمان تو قرآن دیاں 22 ایتیں بنا چھڑیاں سی کون فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ جائے نے اللہ توانو مینو بھی لے جائے پھر آمین آکھو جن جانے پھر آمین آکھو اللہ توانو مینو بھی اوتھے لے جائے بعد اگلے سال میں جمعہ پڑھایا اسے مضمون تھے شان فاروق اعظم ایک مولوی صاحب تھلے لکھیا کمنٹ ویچے کہ ایک گپا ماری جاندہ ہے میں من کڑت کی تھی جاندہ ہے مولوی صاحب کو تیرے ہوتے وہی اتر دی زبان بند کر کے گل کر زبان ہر بندے دے منہ ویچے خبردار کوئی بندہ گل کرے سن لو تیان نال کوئی سڑ دے تے سڑ جائے بل دے تے بل جائے بولو عزتاں دین والا کون ہے عزتاں دین والا میرا اللہ خبردار ہر بندے دے مجھے زبان ہوندی میں اپنی زبان صحیح استعمال کرنا مت کوئی میں نو چھیڑیں سن لو تیان نال جو بھی بیان کرنا اللہ دی رضا دی خاطر کرنا اللہ اینا دے دلان چے پیار پائی جاندہ اینا آم نہیں جنہ سڑنا سڑی جاؤ بلی جاؤ ایویں نہ کیا کرو انج دیاں گلاں نہ کریا کرو تکلیف ہوں دیئے دل نو انج دیاں گلاں نہیں پھاپ دیاں علماء نو کوئی مسئلہ بھی ہوئے تے میرے نال فون تے گل کیتا کرن تماشا نہ بنایا کرو جناب فاروق اعظم بیت اللہ جے آئے اللہ توانو بھی لے جائے مینو بھی لے جائے سب نو لے جاؤ چی آمین آکھوں جن جانا ایک واری پیار نال آکھو آمین اللہ تیرا کر کیڑا سونا بیت اللہ کیڑا سونا کیڑا بیت اللہ بابا جی آندے نے کیڑا سونا اللہ پاک دا دوارات جنوں سارا جگ ویکھدا
ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਕੋ ਨਹੀਂ ਆਂਦੇ ਮੇਰਾ ਮਤਲਬ ਇਵੇਂ ਨਹੀਂ ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਸੌਣ ਤੋਂ ਵੀ ਉੱਚੀ ਆਏ ਜਾ ਕੇ ਬੈਠੋ ਅੱਲਾਹ ਨੂੰ ਪਾਕ ਪਾਕ ਹੀ ਆਖੀ ਜਾਓ ਪਾਕ ਪਾਕ ਹੀ ਆਖੀ ਜਾਓ ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਂ ਦੇ ਨਗਮੇ ਗਾਈ ਜਾਓ ਅੱਲਾਹ ਜੁੱਤੀਆਂ ਪਾਣ ਲੱਗਿਆਂ ਕਹੇਗਾ ਜਾਓ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਗੁਨਾਹਾਂ ਕੋਲੋਂ ਪਾਕ ਕਰ ਦਿੱਤਾ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਬੈਠੇ ਆਖੀ ਜਾਓ ਅੱਲਾਹ ਤੂੰ ਪਾਕ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੰਦਾ मैंने अल्लाह तुम पाक है फिर आखो सुबहान अल्लाह तुम पाक है अल्लाह तुम पाक है केडा सोना है अल्लाह पाक दवारा दे जिन्नों सारा जग वेखदा साडा उंदे बाजों होना नहीं गुजारा ते जिन्नों सारा जग वेखदा पहली वारी वेख्या ते ऐब छड़ जांदे ने ओए शाम कोटियां पहली वारी वेख्या ते ऐब छड़ जांदे ने ओए दूजी वारी वेख्या ते बाकी भी ना रहिंदे ने अल्लाह साइयां हाय अल्लाह साइयां तू लै जा दोबारा ते जिन्नों सारा जग वेखदा जम जम पी के आमीन कहना जम जम पी के प्यास बुझावांगे रुसे होए रब नू रो रो के मनावांगे अल्लाह साइयां सानू तेरा ही सहारा ते जिन्नों सारा जग वेखदा अल्लाह सोनिया जिन्ने आए ने बैतुल्ला च खड़िया करके नमाज पढ़ा छड़ जिन्ने आए ने जिमें इत्थे शमसुल हुदा च जुमा पढ़दे पैने इन्हां सारियां नूं एक ओ भी वक्त आए बैतुल्ला च जुमा पढ़ा दे कह दो आमीन मेरे सोने नबी ने बैतुल्ला च आए जनाब फारूक आज़म भी नाल ने तवज्जो आंदे सोने मेरा दिल कर दे ऐ मुकाम इब्राहिम ते दो रकतां पढ़िए कहो सुभान अल्लाह जिन्ना जिन्ना पढ़ियां ने ओ ते कह दिओ जिन्ना नहीं पढ़ियां उन्हां नूं की पता उत्थे नज़ारा की जिन्ना ने पढ़ियां ने आखिया सोने मैं जाना तवाफ करन तो बाद ऐस जगह ते दो रकतां पढ़ लईए आप सरकार चुप कर गए आसमान तो जिबरील कुरान लेके आए ना आख्या वत्तखिज़ू मिन मकामी इब्राहीम मुसल्ला वत्तखिज़ू मिन मकामी इब्राहीम मुसल्ला सोने नबी तुसी सत्ता समाना नू पार कर गए तुसी सारे नबियां दे सरदारों इस गल अंदर शक नहीं पर जो मेरे बंदे उमर ने आखे मैं भी आसमान ते भी कलम चला दिता ओए मेरे सोने नबी इत्थे खो के ऐलान कर दे क़यामत इकराम वाले हाजियों सुन लो उमरा करन वाले सुन लो जिवें मेरे उमर ने आखे वत्तखिज़ू मिन मकाम इब्राहीम मुसल्ला जब तक दो रकतां ना पढ़ोगे तुहाडा उमराई ना मुकम्मल दो रकतां इत्थे पढ़नियां पैण गईयां ओ शाम कोटियां आखियां किन्ने उनदा ना फारूक आज़म सब कह दो रज़ी अल्लाह तआला अन्हु मेरे सोने नबी अपने घर तशरीफ फरमा सन साडियां मावां मोमना दियां मावां बैठिया बैठिया एक साडी मां कहंदी सोने मेरे कोल कपड़े नहीं दूसरी साडी मां दी सोने फलानी शै नहीं फलानी शै नहीं सरकार चुप करके बैठे रह बाहर दरवाजा खड़के आखिया कौन बारों आवाज आई सोने तेरा यार उमर आखिया उमर जी आ जाओ फारूक आज़म अंदर आए
ਸਾਡੀਆਂ ਮਾਵਾਂ ਚੁੱਪ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਆਪਦੇ ਯਾਰ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੁਸਕਰਾ ਪੈ ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਉਮਰ ਯਾਰ ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਹਿਲੇ ਆ ਜਾਣਾ ਸੀ, ਇਹਨਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਖਪਾ ਲਾਇਆ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਹਿਲੋਂ ਆ ਜਾਵੇਂ ਤੇ ਚੁੱਪ ਕਰ ਜਾਂਦੀਆਂ। ਓਏ ਫਾਰੂਕ ਕੌਣ ਜਿੰਨੂੰ ਵੇਖ ਕੇ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਨਬੀ ਵੀ ਮੁਸਕਰਾ ਪੈਂਦਾ। ਫਾਰੂਕ ਆਦਮ ਨੇ ਅੰਜ करके तलवार चुकी अपनी बेटी हफ्सा दे सिर वाले आखिया सोने मैनू इजाजत दियो मेरी बेटी तुहानू परेशान करे, मैं दी तुहाडे सामने थौन ला देवां। ओए कौन? फारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु मेरे सोने नबी दे घर आए। अंज करके साडियां मावां बैठियां सन, आदने सोने मेरा दिल नहीं गवारा करदा असी घरां च आए औरतां सिरों नंगियां बैठियां, ए मेरा दिल बर्दाश्त नहीं करदा ना। आ फरमान लगे उमर तू की चाहना? आंदा सोने मैं ये चाहना औरतां पर्दा कीता करन। हाले मेरे नबी खामोश, आसमान तो कुरान आ गया। अल्लाह ने सोने ऐलान कर दे क़यामत इकरान वालियां औरतां नूं कह दे मैं आपदे उमर दे कहते औरतां ते पर्दा भी फर्द कर दिता। बाई गल्लां कीतियां अल्लाह ने आसमान तो बाई ऐतां उतार दित्तियां। हाय कौन? फारूक आज़म जो जमीन ते ना दी रज़ा है, मेरे सोने अल्लाह दी भी रज़ा है। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद एक दफा गूंज पा दे जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे सोने नबी को एक बेईमान नाम नेहाद मुसलमान है, एक बेईमान काफर ते एक मुसलमान है कलमा गोए पर ऐदो ते उते कलमा पढ़ी जांदा है। शाम कोटियां मैं जुमे दे खुतबे अंदर दुआ करन लगा तुसी आमीन कह देना। अल्लाह सोनिया सानू मुनाफिकां दी शर कोलों बचा लवी। ओए प्यार नाल आमीन कह दियो। अल्लाह माफ करे ना मुनाफिकां ने ते नबियां नूं भी नहीं छड्डिया, इन्हां मुनाफिकां ने ते बड़ियां बड़ियां नूं हला दिता है। मैं फिर दुआ करना अल्लाह सोनिया जिन्ने आए ने इन्हां सारियां दे दिल साफ कर दे। उच्ची आमीन कह दियो, उच्ची आमीन कह दियो। अल्लाह सोनिया जिन्ने आए ने दिल पाक कर दे फिर आमीन कह दियो। जिंदा दिल पाक हो गया, जिंदा दिल साफ हो गया जन्नत दा राही बन जावेगा। जिंदा दिल खोटा है भावें मथे ते महराब होवे माशाअल्लाह तस्मीयां बड़ियां कढ़दा सुभान अल्लाह ओंदा इतबार कोई नहीं किड़े मने उल्ट जावे। जे दिल साफ है ते सोना नबियां दा कुरान में आंदा कादा फलाह मन तज़क्का। जिंदा दिल पाक ओ कामयाब, जिंदा दिल साफ कामरान। जनाबे फारूक आज़म एक दफा कह लो रज़ी अल्लाह तआला अन्हु ये भी मौजूद सन। दो बंदे एक मुसलमान एक काफर, इन्हां दा तनाज़ा पै जांदा। मेरे सोने नबी को आए ना सरकार ने दोवां दियां गल्लां सुनियां। आप सरकार ने नहीं वेखिया ऐ मुसलमान मैं दी सैड मारां, आ मेरी बरादरी मैं दी सैड मारां। और शाम कोटियां सुन लै ध्यान नाल अज बरादरियां पालना, अज जातां पातां पालना। रात तेरे घरे कोई आ जांदा आके आंदा फलाना अपने मुंडे ने काम कीता परे पंचायत बहना वेखी कड़ ना लगन दे। तू आना तू ये कहना परेशान ना हो मैं आपे ही संभाल लवांगा तू चुप रह। डर जा अल्लाह पाक दे कोलों इंसाफ ते फैसला करी। ओए जातां पातां ना वेखी वरना अल्लाह क़यामत नूं पुठियां लड़का देवेगा। अज तू ते मैं चार बंदियां च परे करनी मेरे अल्लाह ने तेरी मेरी परे सारी दुनिया दे सामने करनी है।
تیری میری پرے ساری دنیا دے سامنے کرنی سنو سونا نبیان دے سنو سونا نبیان دے جن نے ذاتاں پاتاں نہ ویکھیاں انصاف کر دے جن نے برادریاں نہ ویکھیاں جو صحیح فیصلہ کر دیندے اللہ 60 سال دی بندگی نالوں زیادہ ثواب دے دیندے 60 سال دی بندگی ایک پاسے انصاف کرنا ایک پاسے میرے سونے نبی نے نہیں ویکھیا مسلمان سرکار نے دوواں دیاں گلاں سنیاں آپ نے کافر دے حق چ فیصلہ فرما دیتا راہ جاندیاں مسلمان آندے تیرے نبی دی گل میں نہیں ماندا راہ جاندیاں مسلمان آندے اپنے نبی دی گل میں نہیں ماندا لہذا مینوں تھوڑا جہا شک تے راہ چوں کڑا لئی تھوڑا جہا شک کے راہ چوں کڑا لئیے جی کندے کولوں او فاروق اعظم دا دروازہ مسلمان نے سوچے جلالی بندہ انہیں گل تے سننی کونی بس میں این آکھنا میں مسلمان انہیں اسے ٹائم ہی میری گل مان لینی مسلمان سمجھ کے انہوں دبائے گا چاڑے گا چھڑکے گا جا دروازہ کھڑکا دیتا جناب فاروق اعظم باہر آئے کہہ دیو سبحان اللہ باہر آئے آکھیاں کی مسئلہ اے بندہ مسلمان آندہ جی میں مسلمان تہاڈا بھرا مسلمان انہیں کوئی آر دی ماری کوئی پار دی ماری جی میں تہاڈا بھرا مسلمان میں تہاڈا ماں یہ آؤ آپ فرمان لگے ہویا کی گل بھی کر ادھروں پچھوں کافر بول پیندے آندہ فاروق جی سلام سلام فیصلہ کرن لگے آئے سوچ لمی اتوں فیصلہ کروا گے آئے سوچ لمی پچھوں بھی فیصلہ کروایا کیا کتھوں کرائے آندھے اتھوں کرایا اے جندہ نائے محمد صلی اللہ علیہ وسلم آکھیا پھر ہون کی مسئلہ ہے کافر آندھے جی میں من گیا آنی پیا مندہ میں نہیں مندہ ایجیاں کئی ایجیاں نسلاں او دو بھی ہیں نسلاں دینے ایسی نہیں مندے ہگے پکے مسلمان سی آج کل جو کوئی بندہ آکھے فلاں مولوی نو میں نہیں ماندا تو نہ من جدھر مردی جا نہ من وہ بھی آندہ میں نہیں ماندا ہے مسلمان ہے بھی داڑی میں نہیں ماندا جناب فاروق اعظم کہن لگے ٹھہرو میں ہونے منا لینا ٹھہرو میں ہونے دسنا اندر گئے لیا کے تلوار میان چوں کھیچی آئی مسلمان والے ویکھیا آندھنے اوے ظالمان تینوں ویکھ کے میرا خون پیا کھول دیں اوے تو ہوئے کون میرے نبی دی گل نو ٹھکران والا ٹھہر تیرا فیصلہ میں کرنا تلوار ماری تے مسلمان دی تون لا کے سوڑ دیتی رولا پہ گیا پورے علاقے جی عمر نے بندہ مار دیتے ہیں مسلمان مار دیتے ہیں ہون اسلام دا قانون ہے سلام اسلام دا دستور تے قانون ہے خون دا بدلہ خون ہے جے کوئی بندہ مارے گا ان دے بدلے جے ان دا سری اتاریا جائے گا جناب فاروق اعظم نو کہن لگے اس مسلمان دے بورا سام اسی نہیں معاف کرنا تے چوچے تھون لاؤ نبی پاک نو کہن لگیا سا نہیں معاف کرنا ایویں جن میں ساڑھا انہیں بندہ ماریا تے ساڑھے سامنے تھون لاؤ اسی نہیں معاف کرنا جناب عثمان ورگے شہدادے بھی اگے آئیں ان دی دیت لے لاؤ اٹھ لے لاؤ او کہن لگا نانا سانی لینے تے تھون لاؤ میرے سونے نبی دی اتھرو جاؤ پہ رو پہ اللہ زونے آترے کلوں مگ کے لیا سن آج عمر دی تھون لے جائے گی قصاص اندر اللہ میں تے منتا نال مگ کے لیا سن میں تے رو کے لیا سی اللہم عزیز علیہ السلام میں تے سلام دی عزت واسطے منگے آج میرے عمر دی تھون لے جائے گی ادھروں جبریل آگئے جبریل اللہ دا
قرآن لے کے میرے پاک محمد دے جبریل قرآن لے کے آئے سونے نبی دے متھے تے پسینہ لگ پیا صحابہ سمجھ گئے نے کوئی اللہ دا پیغام ہے آپ سرکار وہی تو فارغ ہوئے سرکار دے چہرے تے مسکراہٹاں چھا گئی آپ فرمان لگے چلے جاؤ کوئی قصاص نہیں کوئی دیت نہیں جاؤ چلے جاؤ اوے فاروق کھڑا ہو جا میدان اندر اوے عمر تینو مبارک کوئی اللہ نے آسمان تو تیری شان چے قرآن اتار دیتا ہے فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِي مَا شَجَرَ بَيْنَهُمْ سونے عمر اللہ دے عمر نو تھاپڑی مارو عمر نے جویں کیتا ایویں کرنا چاہیے سی انہوں تھاپڑی مارو کادیاں دیتا دے کادے بدلیں سونیاں مسلمان نہیں اندروں کوڑا سی بے ایمان کوڑا سی منافقیں دی دیت کادیاں دا بدلا کادم ایویں لگتا ہے منافقاں تے رب نو بھی بڑا غصہ چڑھتا ہے منافقاں تے رب نو بھی بڑا غصہ ہے اللہ دے زونیاں کوئی بدلا نہیں اوے فاروق تواڈی شان دے کیا کہنے جے تواڈی دھون لین لگے اللہ تواڈی شان چ آسمان تو قرآن نازل کر دے کہہ دے سبحان اللہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اینا پیار سی میرے پاک محمد نو درود پاک دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم سونا نبیان دے ایک دن میں رات ستا پیاں خواب اندر میں ستا پیاں خواب اندر اور شام کوٹیاں نبیان دا خواب اللہ دی وئی ہوندی نبیان دا خواب اللہ دا حکم ہوندہ ہے نبیان دا خواب اللہ دا آڈر ہوندہ ہے نبیان دا خواب اللہ دا امر ہوندہ ہے آپ فرمان لگے میں سلطہ پہ ہوں میں نو خواب اندر سونا نبیان دا دودھ دا پیالہ پیش کیتا گیا توجہ دودھ دا پیالہ انج کر کے میں ہاتھ اگے کیتا نام سرکار آندنے میں دودھ پھڑے میں اینا پیتا دودھ نہ پیتا سرکاراں دے نے میرا پیٹ بھریا گیا نا مینوں دودھ پھڑان والا دے سونیا ہور پی لو تسی سبحان اللہ کیوں نہیں آکھی پھر کہو سبحان اللہ جنوں شاکے کہ نبی پاک نو کہن والا کون ہے پویں چوپر وہ جندہ یقین ہے نبیاں نو کہن والا اللہ ہے او کہہ دیو سبحان اللہ سونا نبیان دے میں نو کہن والا دے سونیاں تھوڑا جے اور پی لو آپ فرمان لگے میں دوبارہ پیالہ منہ نہ لا لیا میں اور پیتا کہن والا دے سونیاں تھوڑا جے اور پی لو سرکار آندے نے میں ہور پیتا میں نو ایویں لگن لگ پیا میرے اے نواں سانی دودھ باران لگ گئے ایویں لگن لگ پیا آپ فرماندے نے میرے کول میرا یار عمر کھڑا سی کہہ دیو سبحان اللہ میرے کول میرا یار عمر کھڑا ہے کہن والا دے سونیاں رج گئے جے تے آپ دے یار عمر نو پھڑا دیو عمر نو دے دیوں آپ فرمان لگے میں عمر نو پھڑا دیتا میں وینا پیا میرا یار پین لگ پیا صحابہ سن ایک صحابیاں دے سونیاں ان دی تعبیر تے سمجھا دیوں خواب تے سنا دیتا جے تعبیر ان دی سنا دیوں ان دی تعبیر کیے او شام کوٹیاں سن فاروق اعظم دی شام میرا سونا نبیان دیں او دل علم سیم اللہ دی طرف علم ہے او علم اللہ منو دے رہے آئے اللہ نے منو آکھیا سونیاں تیرے تو باز زمین تے علم والا تے اندہ نا عمر
زمین تے جے کوئی ہے علم والا اون دا نام عمر ان دی دوسری بھی دلیل مل دی کیویں سونے نبی آکھے لو کان بعدی نبی اللہ کان عمر اگر میرے تو بعد کوئی بھی نبی آن دی گنجائش ہوندی اللہ اپنے عمر نو نبی بنا دیں دیں اور کون فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک واری سابق دو رضی اللہ تعالیٰ عنہ جناب ابو بکر صدیق اے دنیا فانی تو جان لگے نا بیمار ہو گئے نا دنیا فانی تو جان لگے اپنے یارانو کٹھیاں فرما لیا نا اند کر کے کہن لگے آئی نا عمر میرا جگری یار عمر کی تھے اکھاں چی اتھروں سن اگے آئے نا کہن لگے حضرت میں تے تواڈے کولی بیٹھا اپنے موڑیاں تو نا اپنا صافہ لا لیندے نے یا اپنی پگ لا کے نا سارے صحابہ دے سامنے اپنے سر تو پگ لا کے عمر اگے آئے نا عمر میرے لاگے آئے نا پگ عمر دے سر تے رکھ دیتی نا صحابہ کول بول پہنا آندے نے حضرت اے کی کر چلے ہوں ایڈا گرم بند ہے ایڈا سخت بند ہے انہیں تا چند دنہ چم انہیں حل چل مچا دینی ہے پورے عرب اندر اے تا گرمی بڑھن انہوں خلیفہ نہ بنانا انہوں حکمران نہ بنانا حضرت ابو بکر دیاں کھانڈول پیندیاں نے کہن لگی ہوئے نبی دے ساتھیوں میں کون ہوں میں عمر نو نہ بناواں انہوں تے بنان والا سونا نبی پہلو ہی بنا گئے انہوں تے مدینے والا پہلو ہی بنا گئے اے تے پہلوں دائی خلیفہ بنے جناب ابو بکر صدیق رو پینا رضی اللہ تعالیٰ عنہ نال کہن لگے ہوئے ساتھیوں پریشان نہیں ہونا اے جنہ زہری طور تے اے توانو گرم اے توانو سخت پیا نظر آندہ جیسا ٹائم دے موڑیاں تے خلافت دے بو جان گیندے میں چونیاں لچکا جان گیاں اے جنہ آکڑ دائنا اے نائی نیم جائے گا اے جنہ سخت نا اے نائی نرم ہو جائے گا اے جنہ جلال جیان دائیں نائی لون علی اخلاق نال پیش آئے گا پھر واقعاتا نے جناب فاروق اعظم سابق قائد رضی اللہ تعالیٰ عنہ اینا دے موڑیاں تے نا خلافت دے بو جا گئے نا اور شام کوٹیاں سندرات دیان لال جناب عمر فاروق جناب ابو بکر صدیق دی وفاتوں بعد ایک دن صحابہ نو کہن لگے اوہ نبی دے یاروں میں 3-4 مرتبہ ویکھے حضرت ابو بکر صدیق ایک کھانا لے کے ادھرینوں بار جان دے سن کھانا لے کے بار جان دے سن پر میں دھیان نہیں کیتا کتھے جان دیں جے تواڈے وچوں کسے نوں پتا ہوئے تے دس دیں جناب فاروق اعظم نو لوگ کہن لگے آندے نے حضرت سانو نہیں پتا بس ادھر بار نکل جان دے سن ہو سکتا ہے بار کھانا آپ ہی کتے جا کے کھان دے ہوں سانو پتا نہیں جناب فاروق اعظم ایک کھانا لے کے پہاڑاں والے ٹر پہ جو ٹرے نا جو ٹرے کیسا مندر تک آؤ ایک جھونپڑی آ جان دی جناب فاروق اعظم اس جھونپڑی دے پار جا کے کھڑے ہو جان دے پیران دی آواز آئی نا پیران دا کھڑا کایا نا اندروں خیمے وچوں جھونپڑی وچوں آواز آن دی اوے پترا 3 دن کیوں نہیں آیا میں بھوک نالی 3 دناں دا بلکنا پیا 3 دن کتھے رہے ہیں کھانا لے کے 3 دن کیوں نہیں آیا جناب فاروق اعظم سمجھ گئے ابو بکر صدیق ایتھے کھانا لے کے آندے سن سمجھ گئے ایتھے کھانا آندہ سی این کھانا لے کے نا بابے دی جھونپڑی چے وڑ گئے نا کھانا جا کے بابے دے سامنے پیش کی تنگ اے بابا بے بے کے آندے پتران 3 دن تے آیا نہیں ہوں آج چوتھے دن تینوں کھانا کھوان دا بھی والا پھول گئے جناب فاروق اعظم سمجھ گئے ابو بکر
صدیق اے بابے نو آپ کھانا کھلاندے ہون گے اے لقمہ توڑیاں بابے دے منہ چ پان لگیاں نال ہی کہن لگے بابا جی او پہلی ہستی فوت ہو گئی اون دانا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے بابا چھیتی نال ہی کھڑا ہو جاندے آندے اشہد اللہ الہ الا اللہ اوے پترا مینوں اللہ دی قسم اج تک انہیں مینوں دسیا نہیں کہ میرا نا کی میں کتھوں آنا تے میرا تعارف کی مینوں نہیں سی پتا او آن والا مسلمانہ دا حکمران اوے پترا میں تے غیر مسلم اوے پترا جی ہوئی گل تے کلمہ پڑھا دیں اشہد اللہ الہ الا اللہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایسا حکمران اللہ دی زمین تے ایسا لیڈر ایسا حکمران مدینے چے کھڑیاں ان کر کے اڈی مار دین اپنی چھڑی مار دین تے کیسر و کسرا دے محلہ چے لرزہ تاری ہو جاندہ سی اللہ سانو بھی ایسا حکمران نصیب فرماد اچھی آمین کہہ جائے انشاءاللہ اگلے جمعے اینا دی خلافت اینا دی شہادت بڑی تفصیل نال انشاءاللہ بیان کرانگا ساتھی ٹائم نال دی کوشش کرنا اگلے جمعے اینا دی خلافت دے متعلق اور اینا دی شہادت دے متعلق کچھ بیان کرانگا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین